ونجھلی جیہڑی میں وارث دی سناؤنی، میں اکثر گل سنانا کہ اوہ قائد یونیورسٹی چ میں گیا، ایہہ کئی پڑھے لکھے لوک نا کہندے نیں ڈنگر بڑے چراندا اے رانجھا، رانجھا ڈنگر۔ مینوں رب کعبہ دی عزت دی قسم اے، ایہہ جیہدا میلہ لگا نا، ایہدے کول صبح توں لے کے شام تک پتہ نہیں کنج کنج دا ڈنگر ہوندا اے۔ ہیں؟ اوئے رانجھیاں دا کم اے ڈنگر چارنا۔ کیوں چاچا؟ لے ہن سننا۔ دھیا باز آ کامے دے خیال ولوں۔ کیہدے خیال ولوں؟ اوہدے نال کھلوندی تے بہنی اے کیوں؟ چنگا کاما اوہ ہوندا اے جیہدا مالک اٹھ کے استقبال کرے۔ گھروں باہر جاں سہج صبا نکلے، چڑھ چڑھ کوٹھیاں تے ویہندی رہنی اے کیوں؟ ایہہ جدوں چھیڑ چھیڑے تے مگروں کنڈ اوہدی، نی جتھوں تیک دسے ویہندی رہنی اے کیوں؟ نقشبند سدا کے اساں تائیں اگ دوزخاں دی وچ پینی اے کیوں؟ تے اگوں ہیر کہندی، اماں، ایس گھر دے وچ روے باندی جیہڑا، نی اماں دس خاں، اوہدے نال بولی دا نہیں کاما ہو جیہڑا، مال چار لیاوے، ہائے، اوہدے نال رل کے بنی کھولی دا نہیں۔ کر عقل کوئی سمجھ جا اماں، ایہہ شکر وچ پیاز نوں گھولی دا نہیں۔ نی جے کر عیب وی کسے دا ویکھ لئیے، مخفی رکھیے جھلیے کھولی نہیں۔ اماں بس کر، پیر جی، اماں بس کر، گالیاں دے نہیں۔ ایہہ گالی دتیاں وڈڑاپا پاوے وارث شاہ نہ مڑاں گی میں رانجھنے توں، بھاویں باپ دے باپ دا باپ آوے۔ وے پھڑ ونجھلی بدل تقدیر رانجھنا، وے ماہیا پھڑ ونجھلی بدل تقدیر رانجھنا۔ ایہہ تیری ونجھلی تے لگی ہوئی اے ہیر رانجھنا، پھڑ ونجھلی بدل، وے ماہیا پھڑ ونجھلی بدل۔ انج ای گل اے۔ اوہ پروہنا بھکھا رہندا، اوہ جیہڑا دو گھراں دا سانجھا، اکو پاسا رکھ لے ہیر، یا کھیڑے یا رانجھا۔ سر بندے نوں اوئے کر دیندی اے دو جگ دے وچ اعلیٰ، کستوری دی قدر کی جانے اوئے کولے ویچن والا۔ ایہہ مچھیاں دا جھاگ نہیں توں، جگ تیرا جھاگ اے، دنیا دا روپ تیرے جوڑیاں دی خاک اے۔ کیویں بھلا؟ ہو، اک گیا کوہ طور تے دید خاطر، اک کسے فلک تے اسرار کردا۔ اوئے اک رب دی دید نوں ترسدا اے، رب کسے دا پیا انتظار۔ بہتا ناز پرواز تے کرن والا، اتے سدرہ تے جا انکار کردا۔ اوئے اکو لال اے، اکو لال اے مستانیاں آمنہ دا۔ ہتھ سدرہ دی جیہڑا پار کردا۔ مچھیاں دا جھاگ نہیں توں، ایہہ جگ تیرا جھاگ اے، دنیا دا روپ تیرے۔ جوڑیاں دی خاک تیرے جوڑیاں چ ہووے گی اخیر رانجھنا۔ تیری ونجلی تے لگی ہوئی اے ہیر رانجھنا، پھڑ ونجلی بدل۔ آخری شعر۔ ہو حضرات محترم، کیہڑا؟ تیری اک ذات نال۔ کیہدے نال؟ تیری اک ذات نال۔ حضرات محترم، کیہڑی ذات؟ سماعت فرمانا۔ ہو ہو، دوجا کلمہ ساریاں نوں آؤندا اے۔ کجھ سفر مبارک نیں ایہو جہے، قدم چکیاں نظر معبود آوے۔ اوئے عبدہ نوں عبد جاں سمجھ جاوے۔ عبدہ وا، او سارے بولو، عبدہ وا۔ یار اچی بولو، کی جھکدے او؟ عبدہ وا رسولہ۔ غور کریں۔ کجھ سفر مبارک نیں ایہو جہے، قدم چکیاں نظر معبود آوے۔ اوئے عبدہ نوں اے عبد جاں سمجھ جاوے، ہر عبد وچ نظر معبود آوے۔ لا الہ الا مگر ہے اللہ، اوئے لا محدود پھر وچ حدود آوے۔ اوئے ہوندا پاک وجود سردار سائیاں، بے وجود جاں وچ وجود آوے۔ تیری اک ذات نال اے وسدا جہان اے، تن من کیتا اساں تیتھوں قربان۔ سچے پیار دے گواہ، او سچے پیار دے گواہ، سچے پیار دے گواہ۔ ملے مرشد دے جوڑے دی خاک تینوں، اینوں سانبھ کے رکھ، گواہی دا نہیں۔ اوئے پیر رکھ کے عشق دے وچ پینڈے فردوس تاں کدی گھبرائی دا نہیں۔ اوئے لینا دینا یارو مقدراں دا، اے بوہا پیر دا چھڈ کے جائی دا نہیں۔ اے لینا دینا یارو مقدراں دا، بوہا پیر دا چھڈ کے جائی دا نہیں۔ سدھا راستہ چاچا، اے بندیا چھڈ کے تے۔ اے انصاریاں دا شعر اے۔ اے انصاریاں توں علاوہ ترکلے نوں کون جاندا؟ ذرا ترکلا سننا۔ سدھا راستہ بندیا چھڈ کے تے راس ترکلے نوں پایا ای ول یارا۔ اوئے ولی ول کڈھا کے ول ہو گئے۔ توں کی ول اندر پایا ول یارا۔ تینوں ول کڈھنے دا اوئے ول کوئی نہ، جا اوس دے ول جنوں ول یارا۔ فضل شاہ سبھے ول ول ہوسن، اوئے جے رب ہوسی تیرے ول یارا۔ اے تیری اک ذات نال وسدا جہان اے، تن من کیتا اساں تیتھوں قربان۔ سچے پیار دے گواہ، او سچے پیار دے گواہ، پنج پیر رانجھنا، او سچے پیار دے گواہ، اے پنج پیر رانجھنا۔ تیری ونجلی تے لگی ہوئی اے ہیر رانجھنا، پھڑ ونجلی بدل، بدل۔ نعرہ حیدری۔ رفیع صاحب تشریف فرما نیں، انہاں حکم کیتا ہے کہ ساریاں نوں دعوت ہے 28 اکتوبر دی تھیہ شیخم، جنے تشریف فرما او، جتھے جتھوں دے آئے ہو، اوتھے جا کے بھاویں 100-100 بندہ تسی آؤ، انہاں دا حکم ہے۔ انشاءاللہ جیہڑا بندہ 400 بندہ وی نال لیائے گا تے صدقہ بلھے شاہ دا، فقیراں دا، وارث پاک دا، انہاں نوں لنگر وی ملے گا، عزت وی ملے گی۔ جی بسم اللہ۔ ماشاءاللہ جی، عرفان انصاری صاحب، جیوندے رہو۔